ایہہ لوکاں نوں وی میسج آ وی ایہہ چیزاں نہیں ہونیاں چاہیدیاں۔ جی، بالکل نہیں۔ کیونکہ ساڈے دینی لحاظ نال وی ایہہ چیز ممنوع آ۔ فضول رسم ہے۔ فضول آ۔ تے ایہہ بہت اچھی چیز ہے۔ ٹیم بنائی ہے جس دے اندر اوہناں نے مختلف طرح دے اس طرح دے مسائل حل کرن دی کوشش کیتی ہے اور اوہناں نے سب توں پہلے مسئلہ حل کیتا ہے ساڈے پنڈ دا۔ صاحب، پنڈ مدھانی والا، میں ایہہ سمجھنا کہ پاکستان دا واحد پنڈ ہے میرے علم دے مطابق جیہدے کول ایہہ اعزاز حاصل ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کی حال چال ہے ویراں دا، بھراواں دا جی؟ تسی جڑے ہو ساڈے یوٹیوب چینل رنگلا پنجاب دے نال تے میں ہاں تہاڈا سنگی، تہاڈا متر ظہیر لشاری۔ ویرو، اج ساڈی ٹیم پہنچی ہے چک مدھانی والا، تحصیل منچن آباد، ڈسٹرکٹ بہاول نگر۔ اج دا جیہڑا وی لاگ ہے جناب، ایہہ انتہائی دلچسپ اور انتہائی اہم ہے اور بہت ہی معلوماتی ہون والا ہے اور بڑا ہی دلچسپ ہون والا ہے، کیونکہ سانوں باوثوق ذرائع نال پتہ چلیا ہے کہ جناب مدھانی والا دے جیہڑے لوک نیں، اوہناں نے مشترکہ فیصلہ کیتا ہے، اجتماعی اوہناں دا فیصلہ ہے کہ جیہڑی مہندی دی رسم ہے، اسی اوہدا مکمل بائیکاٹ کرنے، مطلب ایتھے مہندی نہیں سجان دیاں گے۔ کی وجہ ہے اوہناں نے مہندی دا کیوں بائیکاٹ کیتا ہے، مہندی دی رسم دا کیوں نہیں اوہ مہندی سجان گے؟ اوہ سارے لوک اک پلیٹ فارم تے نیں یا اک وچوں کوئی ایسے وی گروپ ہیگے نیں جیہڑے کہندے نیں جی سجنی چاہیدی ہے، یا مہندی دی رسم دا کیوں بائیکاٹ کیتا گیا، اسی وی لاگ دے اندر تہانوں وکھاواں گے۔ آؤ فیر اوہناں لوکاں the interview کرنے آں، اوہناں لوکاں نال ملنے آں اور تہانوں دس پانے آں اس بارے۔ دوستو، پنڈ مدھانی والا تحصیل منچن آباد دا پاک انڈیا بارڈر تے موجود پنڈ 700 گھرانیاں تے مشتمل ہے تے ایتھے جٹ، سہو، بٹر، چوٹیا تے سین قوماں آباد نیں۔ ایہہ پنڈ اپنے پڑھے لکھے افراد دی وجہ توں بارڈر دے 84 پنڈاں دی نمائندگی کردا ہے تے اوہناں دے انسانی حقوق دی جنگ لڑدا ہے۔ ایہہ پنڈ اک اسلامی پنڈ ہے۔ لوک اسلامی سوچ رکھن والے نیں، پیار محبت، اتفاق تے اتحاد نال رہن والے نیں تے ایہہ پنڈ اک مثالی پنڈ بن چکیا ہے۔ اور اس پنڈ دے وچ آ کے پتہ چلیا کہ واقعی جو سن رہے سیں اوہ سچ ہے۔ ایہہ پنڈ بہت ہی خوبصورت پنڈ ہے، لوکیشن بڑی پیاری ہے، زندگی دیاں تمام ضروریات ایتھے میسر نیں۔ اور جناب، دیسی کھوئے دی بنی برفی جدوں کھادی تے اس دا اپنا ہی سواد سی۔ اور ویسے وی بارڈر مٹھائیاں دی وجہ توں، جلیبی، برفی، ایہناں چیزاں دی وجہ توں بڑا جانیا جاندا ہے۔ جس طرح برفی مٹھی سی، ایتھوں دے لوکاں دی زبان وی بڑی مٹھی سی۔ کی حال ہے جی؟ ٹھیک ٹھاک جی۔ اپنا کی نام ہے جی؟ محمد سرور جی۔ جی؟ محمد سرور۔ سرور صاحب، تسی وی مدھانی والا دے وسنیک ہو؟ جی، بالکل۔ فیصلہ کیتا گیا کہ مہندی دی رسم نہیں ادا کیتی جاوے گی، حالانکہ مہندی دی رسم تسی جاندے ہو کہ اک نارمل جیہی رسم، میرا اک دوست دس رہیا سی کہ 40-50 ہزار روپیہ اوہدے تے خرچہ آیا، اک چھوٹی جیہی رسم۔ ہاں جی۔ اوہ شرلیاں، پٹاخے یا نچن گاؤن، سارا کچھ۔ ہاں جی۔ ایہہ رسم دا تسی بائیکاٹ کیتا ہے، تسی ایہنوں کس پوائنٹ آف ویو نال کس طرح ویکھ رہے ہو؟ بالکل ٹھیک کیتا جی بائیکاٹ مولانا صاحب نے۔ ہاں جی، بہت سب دا متفقہ فیصلہ ہے۔ بالکل جی، سب دا متفقہ فیصلہ ہے۔ ذرا نم ہو تو یہ مٹی بڑی زرخیز ہے۔ ساقی، کہ ویکھو کڑوا پانی ہون دے باوجود ایتھوں دے فارمر نے تقریباً گندم دی پروڈکشن تے پنجاب وی ٹاپ کیتا ہویا۔ مطلب بڑے اعزاز نیں۔ ساڈے نال اک ہور بھائی موجود نیں جی۔ اسلام بھائی۔ جی سر۔ اک ماشاءاللہ بڑی اچھی خبر سانوں ملی فیس بک تے، اسی پوسٹ دیکھ رہے ساں کہ مہندی جیہڑی ہے اوہدے تے مکمل پابندی لائی گئی اس رسم۔ جی، جی، جی۔ تے تسی اس نوں کس طرح ویکھ رہے ہو؟ جی ماشاءاللہ، اصل ساڈے بارڈر توں نا، پورے بارڈر ایریے توں دین دے لحاظ نال ماشاءاللہ ساڈا پنڈ جانیا جاندا، پہچانیا جاندا۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ تے ایہہ بہت اچھی رسم آ، بہت اچھی، جیہڑا نا ایہہ لوکاں نوں وی میسج آ وی ایہہ چیزاں نہیں ہونیاں چاہیدیاں۔ جی، بالکل نہیں۔ کیونکہ ساڈے دینی لحاظ نال وی ایہہ چیز ممنوع آ۔ فضول رسم ہے۔ فضول آ۔ تے ایہہ بہت اچھی چیز ہے۔ ایہہ بہت اچھا سٹیپ ہے۔ آن دا مقصد ایہہ ہے کہ اسی سوشل میڈیا تے ویکھ رہے ہاں، اسی ہمیشہ اوہ ویڈیوز ویکھنے آں جیہدے اندر جناب مہندی سجائی جا رہی ہے، جناب بڑے پیسے، یوٹیوبر، ٹک ٹاکر وی بڑے پیسیاں دے جناب چھٹے دے رہے نیں اور ایہدے وچ اوہ عزت سمجھ رہے نیں۔ جی، جی۔ اس وقت جدوں لوکاں نے عزت دا معیار جناب کپڑے پہننا، ڈھول ڈھمکا اور جناب پیسے سٹنے سمجھے، اس دور دے وچ آ کے مطلب تسی اک اس طرح the culture develop کیتا کہ اس رسم دا تسی بائیکاٹ کیتا۔ جی، جی۔ تے اسی جناب تہانوں اپریشیٹ کرنے آں۔ مہربانی سر، شکریہ، thanks. جی، جی۔ مختلف لوکاں دی جناب رائے جانی اور تقریباً سارے لوکاں دا ایہہ کہنا ہے، ساریاں دا متفقہ فیصلہ، نوجواناں نال ملے، ینگسٹر نال ملے، بزرگاں نال ملے، ایتھوں دے مفتی حضرات اوہناں نال ملے اور ساریاں دا اک ہی موقف ہے۔ بلکہ میں کوئی اک دو نوجوان دوست ہن، اوہناں کولوں ایہہ جانیا کہ اوہ بعض اوقات نا پنڈاں دے اندر جیہڑیاں بیبیاں بھیناں تے اس طرح دے نا، وی ساڈے ویرے دا ویاہ ہے، جی، جی۔ ہاں جی، چاچے دا ویاہ ہے، مامے دا، تے ذرا اوہناں دا ہوندا ہے کہ اچھے اچھے کپڑے ذرا پہننے اور گھر دے اندر اک ماحول بننا تے جناب اوہ مہندی لگائی جا رہی ہے اور جناب اوہ اک رسم پوری ادا کیتی جاندی ہے۔ تے اوہ ذرا اوہناں دا دل دکھدا ہے، لیکن ساڈے جیہڑے نوجوان سن جنہاں دے انٹرویوز کیتے، سانوں دس رہے سن کہ اس طرح دا کوئی نہیں، بیبیاں وی ساتھ دے رہیاں نیں۔ تے اک اسلامی نقطہ نظر نال ویکھیا جاوے تے رسم بالکل فضول ہو چکی ہے۔ الحمدللہ، شکر اللہ پاک دا، ساڈے پنڈ چ ایہہ جیہا کوئی رواج نہیں اور ساڈے پنڈ چ ایہہ جیہیاں جیہڑیاں مائیاں نا، اوہ اس چیز نوں ویسے ہی برا سمجھدیاں۔ ایہہ سوچ ہی نہیں ہے، مطلب۔ ایہہ سوچ ہی نہیں۔ ماشاءاللہ۔ ایہہ اللہ پاک دی ساڈے بہت بڑی رحمت آ۔ ساڈے پنڈ چ جیہڑا نا حافظ قرآن کم از کم 2000 دے قریب ہون گے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ قاری آ تے اللہ پاک دی بہت رحمت آ ساڈے پنڈ تے۔ اچھا دوستو، ایتھے آن توں پہلے مینوں وی آئیڈیا نہیں سی، مینوں وی نہیں سی پتا، میری جانکاری چ وی نہیں سی کہ ایتھوں دے نوجوان وی، مطلب اک اسلامی سوچ رکھدے نیں، بزرگ وی رکھدے نیں اور بیبیاں بھیناں، اوہناں دی سوچ وی اوہناں دے نال بالکل ملدی جلدی ہے، یعنی کہ ساریاں دا ایہہ متفقہ فیصلہ ہے۔ ساڈے زیادہ لوک جیہڑا نا نیندرا وی نہیں لیندے۔ اچھا، اچھا۔ زیادہ۔ اچھا، اچھا۔ زیادہ لوک نیندرا نہیں لیندے، کم، یعنی کہ 25% لوک نیندرا لیندے آ، 75% لوک نیندرا نہیں لیندے۔ اچھا، اچھا۔ جی، مہندی دی رسم اوہ تے ہے نہیں جی، ماشاءاللہ۔ ساڈے نال نصیر بھائی، شخصیت نیں، کمنٹیٹر وی نیں، اسی ایہناں نوں سندے وی رہنے آں، ویکھدے وی رہنے آں۔ اچھا، ماشاءاللہ، اک بڑا اچھا سٹیپ جی تہاڈے گاؤں کولے، میں سمجھنا کہ اک بڑا اعزاز آیا۔ میں تے کہنا کہ اگر پاکستان لیول تک دیکھیا جاوے تے تہاڈے گاؤں کولے اعزاز ہے، کیونکہ میں تے پہلے نہیں ویکھیا، جی، جی۔ وی اس رسم دا بائیکاٹ کیتا گیا ہووے یا اس نوں کوئی اہم لوک سمجھن۔ اوہ کہندے نیں جی جو کر رہیا، جیویں کر رہیا، بس ٹھیک ہے، چلن دیو۔ لیکن تہاڈے لوکاں نے مطلب ایکشن لیا ہے۔ سب توں پہلے تے اپنا ظہیر بھائی، تہاڈا شکریہ کہ تسی آئے، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اس توں بعد جی ایہہ سارا کریڈٹ جیہڑے سارے پنڈ دے ساڈے دوست ہیگے نیں، جنہاں دے اندر سب توں پہلے میں مفتی محمد بلال صاحب، اس توں بعد قاری اعظم صاحب اور اس توں بعد مولانا محمد عرفان چوٹیا صاحب، جی، جی۔ اوہناں نوں کریڈٹ پیش کراں گا کہ اوہناں دوستاں نے کافی محنت کیتی، کوشش کیتی۔ علماء کرام دی اک اوہناں نے ٹیم بنائی ہے، جس دے اندر اوہناں نے مختلف طرح دے اس طرح دے مسائل حل کرن دی کوشش کیتی ہے اور اوہناں نے سب توں پہلے ایہہ مسئلہ حل کیتا ہے ساڈے پنڈ دا۔ جی۔ الحمدللہ جی، ساڈا مدھانی والا تقریباً 84 پنڈاں دے اندر وچ اک ایسا پنڈ ہے جس دے اندر پورے بارڈر دے لوک آ کے ماشاءاللہ جمعہ مبارک پڑھدے نیں۔ اچھا، ماشاءاللہ۔ جمعۃ المبارک۔ ماشاءاللہ۔ اس وجہ توں ساڈا پنڈ الحمدللہ مدرسیاں دے نال تعاون دے لحاظ نال وی بہت اگے ہے۔ رسم و رواج توں بالکل دور ہے۔ ماشاءاللہ۔ کسے قسم دا کوئی رسم و رواج الحمدللہ مدھانی والے دے اندر نہیں ہے۔ اور اللہ پاک دا لکھ لکھ شکر ہے کہ مدھانی والا اک پورا اسلامی پنڈ ہے۔ ماشاءاللہ۔ الحمدللہ، اج توں تقریباً کوئی 10 سال پہلے ساڈے سپاہی سرحابہ دے مولانا بہاول نگروں آئے سی، اوہناں نے ساڈے پنڈ دے اندر چوکاں دے نام وی اسلامی رکھے۔ فیر اس توں بعد الحمدللہ تمام تر دینی جیہڑے مسئلے سی، اوہناں نوں حل کر کے اوہناں نے اک اسلامی پنڈ ثابت کر دتا۔ ماشاءاللہ۔ جی، الحمدللہ۔ نصیر بھائی سن جی، اوہ تہانوں دس رہے سن، جس طرح اوہناں نے بایو ڈیٹا دتا، تقریباً بارڈر دے 84 پنڈاں دے وچوں تقریباً ایہہ مرکز سمجھیا جاندا ہے۔ ایتھوں دے جیہڑے نوجوان نیں، بزرگ نیں، سارے باشعور نیں، شعور رکھن والے لوک نیں اور دھرتی بڑی زرخیز ہے، بڑی نم ہے علمی اعتبار نال۔ ایتھوں وکلا حضرات، پروفیسر حضرات اور بڑی بڑی وڈی وڈی شخصیات جیہڑیاں نیں، اوہناں نے ایتھوں جنم پایا۔ ساڈے نال اوتھوں دے جیہڑے وسنیک لوکل لوک سن، اوہ اپنی رائے دس رہے سن اور کوئی اختلاف نہیں کسے قسم دا، کسے برادری دا، کسے فرد واحد دا، کسے گروپ دا، ساریاں دا متفقہ فیصلہ ہے، کیونکہ اس دی سب توں وڈی وجہ ہے کہ اسلامی سوچ رکھن والے نیں۔ بہت شکریہ جی، تسی ساڈا ساتھ دتا۔ ہسدے رہو، وسدے رہو، غماں نوں کرا دیو پرباش پورے بھار نال۔ دوستو، ایہہ ولاگ واحد ولاگ ہے، میں اج تک نہیں کدے کہیا شیئر کرو، لیکن ایہہ ولاگ میں کہواں گا کہ شیئر کرو، تاکہ ساڈی مسلم امہ جتھے کتھے موجود نیں، اوہناں واسطے اک ایہہ پنڈ رول ماڈل بنے، اس کجھ سکھن، کیونکہ صرف مدھانی والا نے اس رسم دا بائیکاٹ نہیں کرنا، یا صرف مدھانی والا دے لوکاں دے ذمہ نہیں ہے اس رسم دا بائیکاٹ کرنا، سانوں ساریاں نوں ہی بطور مسلمان ایہدا بائیکاٹ کرنا۔ اور فضول رسم ویکھو، گولیاں چل گئیاں جی، فساد برپا ہو گیا جی، لڑائی جھگڑے، بڑے معاملات اس توں پیدا ہوندے نیں۔ ایہدا کوئی اک فائدہ وی نہیں ہیگا۔ تسی کمنٹ دے اندر یقین کرو، اک فائدہ وی نہیں ایہدا گنوا سکدے جیہڑا اتھینٹک ہووے، پتہ لگے کہ ایہدا فائدہ ہے۔ بہت شکریہ جی، اللہ نگہبان۔